میں اس رب دی عبادت کرنا وا۔ تو نمرود نے کیا، اے ابراہیم میں بھی زندگی دینا وا، میں بھی موت دینا۔ تو خلیل الہی نے دیکھیا کہ نمرود موت دی جڑی حقیقت ہے اس تو واقف نہیں، اے جانتا نہیں کہ موت و زندگی دی حقیقت کیا ہے۔ نمرود نے دو قید خانے دی جو قیدی بلائے جنہوں آزاد کرنا سی، پھانسی کے اوپر چڑھا دیتا، مار دیتا، اور جنہوں مارنا ایسے آزاد کر کے کیا کہ اے ابراہیم ویکھ میں جنہوں موت دینی سی انہوں زندگی دے دیتی، یا جنہوں زندگی دینی ایسی انہوں موت دے دیتی، یا ویکھ موت و زندگی میں بھی دے لینا۔ تو حضرت ابراہیم خلیل اللہ نے جب دیکھیا کہ انہوں اصل حقیقت نہیں پتا موت و زندگی دا، آپ نے فرمایا اے نمرود سن، میرا رب ہوئے جڑا ہر روز سورج نو مشرق میں طلوع کرتا ہے اور مغرب کے اندر غروب کرتا ہے۔ اگر تو اپنے دعوے کے اندر سچا ہے تو سورج نو مغرب میں طلوع کر۔ آپ نے فرمایا حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام، اللہ دے خلیل نے فرمایا، خلیل الہی نے فرمایا اللہ دا قرآن شاہد تے گواہے۔ آپ نے فرمایا فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ، میرا رب ہوئے جڑا ہر روز سورج نو مشرق والوں زندہ کردا ہے، طلوع کردا ہے، اور مغرب دے اندر غروب کردا ہے۔ مغرب دے اندر سورج آ کے غروب دے مقام تے فوت ہوندا ہے۔ آپ نے فرمایا میرا رب ہوئے جڑا سورج نو ہر روز مشرق والوں طلوع کردا ہے، مغرب دے اندر غروب کردا ہے۔ اے نمرود اگر تو اپنے دعوے دے اندر سچا ہے تو پھر سورج مغرب والوں طلوع کر کے دکھا۔ اللہ اکبر کبیرہ۔ جب حضرت ابراہیم نے ایک گل کی دیا، نمرود لا جواب ہو گیا، نمرود چپ کر گیا، کوئی جواب نہ دے سکیا۔ رب کریم نے فرمایا اے فرشتیو عرض کی جی مولا، فرمایا سورج دیاں طرح کھچ کے پکڑ لو۔ اگر یہی گل نمرود کرے جڑی میرے خلیل نے کی دیا کہ اے ابراہیم اگر تیرا رب سچا ہے وہ مغرب والوں اپنا جڑا طلوع کرے، اے فرشتیو سورج دیاں طرح ذرا کھچ کے پکڑ لو۔ اگر ایک گل نمرود کرے تو فرشتیو میرے خلیل دی عزت دی خاطر، میرے خلیل دی عزت دی خاطر اے جو نمرود گل کرے سورج نو مغرب والوں طلوع کرنا، میں اپنا قانون بدل دیاں گا، لیکن نمرود کے اپنے یار نو جھوٹا نہیں پہن دے گا۔ خلیل الہی ایک بار درود پاک پڑھو۔ صلاة والسلام علیکہ یا سیدی رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ، صلاة والسلام علیکہ یا سیدی یا نور اللہ، صلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین۔ آپ نے جدو یہ فرمایا کیونکہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام آپ نہ نمرود کو ڈر رہے ایسا، نہ نمرود دی قوم دا خوف ایسی، نہ نمرود دے سپاہیاں دا خوف ایسی، کیونکہ آپ بلا خوف اور کسی بھی ڈر تو کسی بھی خوف کو علاوہ آپ پوری قوم اور نمرود کے سامنے ڈٹ کے کھڑے ہو کے
آپ نے اپنے رب کی توحید کا اعلان کیا کہ میرا رب سچا اور میرا رب ہو کہ جڑا سورج مشرق پر طلوع کر کے مغرب اندر غروب کردا اے نمرود اگر دعوے دے اندر تو سچا تو سورج مغرب پر طلوع کر کے دکھا نہ کر سکیا اور نہ کر سکتا ایسی اس واسطے کہ اپنے دعوے دے اندر جھوٹا خدا ہوئی ہے جدا کوئی شریک نہیں وہ لا شریک ہے اور جس دی نہ کوئی مثل ہے نہ مثال ہے جس طرح نہ کوئی مکان ہے لا مقاد اندر رہن والا وحدہ لا شریک ذات وہ جو چاہے کر سکتا ہے اور دنیا دے اندر کسی دی طاقت نہیں کہ جڑا رب دے نال ٹکرائے اور کہے کہ میں رب اور میں طاقت رکھن والا نہ آئے سب تباہ و برباد ہو گئے لیکن جڑے رب دے فرمان پہ عمل کرن والے رب دے حکم پہ عمل کرن والے رب دی رضا تے عمل کرن والے رب نے انہاں نو بھی باقی رکھیا انہاں دے ذکر نو بھی باقی رکھیا اور قیامت تک انہاں دا ذکر باقی رہنا جنہاں نے رب دی توحید دی خاطر سب کچھ اپنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ ڈٹ کے سامنے اور ڈٹ کے مقابلہ کیتا کیونکہ عاشق جڑا ہوندا رب دی توحید دا اعلان کرن والا یا اپنے محبوب محمد عربی دی غلامی کرن والا اپنے محبوب دے نال کوئی مومن کوئی عاشق کرن والا او موت کولو نہیں ڈردا موت کولو خوف زدہ نہیں ہوندا نہ دنیا کولو خوف زدہ ہوندا بلکہ جڑا میرے آقا امام الانبیاء دا عاشق ہوئے غلام ہوئے او موت کے حس کے قبول کر لیندا لیکن دامن مصطفیٰ غلامی مصطفیٰ یہ حضرت خلیل الہی کیونکہ آپ کا عشق اپنے خالق دے نال ایسی اور آپ اپنے عشق دے اندر اتنے پکے اتنے سچے ایسا کہ آپ دے دل دے اندر کہ جان چلی جائے پرواہ نہیں ہے لیکن خالق کے کائنات دی محبت دل دے وچوں کوئی نہیں کر سکتا توحید رب دی دل دے وچوں کوئی نہیں کر سکتا کہ ہنس کے جان تے دے دیاں گا لیکن اپنے خالق کے کائنات دی توحید پیچھے نہیں ہٹی خلیل الہی آپ دا اے مقصد ہے کہ دنیا دے اندر دنیا والے میں دس جاواں کہ او لا شریک ہے بتاں دی پوجا کرن والے ہو بتاں دی مورتیاں دے سامنے سر جھکان والے ہو اے بھی جھوٹے نے تسی بھی جھوٹے ہو اور گمراہی دے اندر ہو رب اوے جدا شریک کوئی نہیں او دے بارگاہ دے اندر جھک کے ویکھ ایک سجدہ کر کے ویکھ اس سجدے دے اندر اللہ نے کتنی لذت رکھی خیر حضرت خلیل الہی آپ نے نمرود نو لاجواب کر دیتا پوری قوم دے سامنے ڈٹ گیا نمرود دے سامنے آپ ڈٹ گیا کیونکہ عاشق نہ مرم تو ڈردا ہے نہ کسی دے ظلم تو ڈردا ہے نہ کسی دا دل دے اندر خوف رکھدا ہے کیونکہ عاشق کو ہوندا جڑا ہر ہر سولی دے اوپر ہس کے سولی دے اوپر چڑھ جاندا وے اپنی جان تے دے دیندا ہے پر جدے نال عشق کردا ہے او دا دامن نہیں چھوڑدا ہے او دا دامن نہیں چھوڑدا عاشق کوئی ہوندا ہے جڑا اپنے محب دے نال اپنے محبوب دے نال محبت کردا ہے محب سچا ہوئی ہوندا ہے جڑا اپنی جان دی پرواہ کرے نہ مال دی پرواہ کرے نہ اولاد دی پرواہ کرے اپنا سب کچھ اپنے محبوب کو وار دے وے پھر جدوں سب کچھ محبوب کو وار دے پھر محبوب انعام بھی عطا کردا ہے ہر دنیا دا محبوب نہیں میں اس محبوب دی گل کر رہا ہاں جڑا محبوب محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے یا او محبوب جڑے خالق کائنات دی صورت حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا نے جدو جھوٹا کر دیتا نمرود نو تو چاہیے تے اسی کہ جدو جھوٹا ہو گیا تے پھر حضرت ابراہیم دی گل مندا حضرت ابراہیم دے سامنے جھک جاندا آپ دا کلمہ پڑھدا رب دی توحید نو مندا لیکن نہیں کچھ بندے ایسے ہوندے آ جنہاں نو دلیلاں دے نال تسی جھوٹا کردے ہوگے نا دلیلاں دے نال پھر او لڑن پین گئے دلیلاں نال تے جھوٹے ہو گئے ہن اکو ہی چارہ کہ لڑ کے تے جان چھڑائیے یا انہاں
انہوں مار دئیے یا انہوں قید کر لیے کچھ نہ کچھ کریے کہ یہ معاملہ ختم ہو جائے. اللہ اکبر. آپ نے دلیلہ دے نال جھوٹا کر دیتا. جب دلیلہ دے نال جھوٹا ہو گیا کیا کہ ابراہیم حضرت موسیٰ کلیم اللہ علیہ نبی السلام نے فرعون نے جھوٹا کر دیتا ایسی. فرعون نے کیا کہ حضرت موسیٰ نے جرا ہے قید کر دیتا جائے. اسی طرح حضرت ابراہیم خلیل اللہ نو نمرود نے جرا ہے قید کرا دیتا. جدو قید اندر دے دیتا نا کئی دن ایک اندر 40 دن بھی ہوندہ 50 دن بھی ہوندہ کئی دن بھی ہوندے. آپ قید اندر رہے اور نمرود نے حکم دیتا اپنی قوم نو کہ اے میری قوم انج کم کرو دو پہاڑوں کے درمیان دے دو پہاڑوں کے درمیان دے جڑی خالی جگہ ہوندی ہے اس جگہ دے اوپر ایک چیخا تیار کرو جدی کم و پیش 40 فٹ جڑی ایسی اس دیواراں سائیڈاں تے بنا کے کیونکہ پہاڑ ہے انہاں دے درمیان جڑی جگہ ہے خالی 35 فٹ چوڑی ایسی اور 40 فٹ اونچیاں دیواراں بنائیاں گئیاں. انہاں دیواراں دے اندر لکڑاں جمع کرنیاں شروع کر دیتیاں. مائیاں سارا دن چرخا کر دیاں کت کے جو انہوں مزدوری وہ پیسے ملتے وہ عورتاں لکڑا لیندیاں لکڑا جا کے اتھے سٹ دیاں. وہ اپنے مذہب دے مطابق جو ہے اس عمل نو کر رہا کہ یہ عمل ثواب کا ہے یہ نیکی دا عمل ہے. ابراہیم واسطے لکڑا کٹیاں کران گے تو سانو جڑا ہے نیکی ملے گی ثواب ملے گا. وہ اپنے مذہب دے مطابق لکڑا کٹیاں کر رہے جمع کئی دن تک لکڑا جمع ہوندیاں رہیاں. جدو لکڑا جمع ہو گیا کافی زیادہ اس وقت انہاں لکڑا اگ لگا دیتی گئی. لکڑا نو جدو اگ لگا دیتی گئی. حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبی السلام نو جلان دا اے انتظام کر رہا پروگرام بن گیا کہ خلیل الہی اس اگ دے اندر سٹاں گے جل جان گے. اللہ اکبر کبیرہ. اے انتظام جدو کر لیا اگ جلا دیتی گئی. اگ جدو جلائیا خلیل الہی نو لے کے آئے انہیں خیال کر رہا کہ اللہ دے خلیل نو اے دے اندر سٹیے کس طرح کیونکہ جڑے اگ دے شولے نے او تے آسمان نال گلاں کر رہا اور اتنی اوپر اگ جا رہی کہ اگر کوئی پرندہ اوپر تو گزردا تو او دی اتنیاں لاٹاں اوپر شولے آسمان وال جا رہا کہ پر جر جو پرندہ اگ دے اندر ہی ڈگ جاندا. اتنی دور تک اوپر تک اگ جا رہی. اللہ اکبر کبیرہ. جدوں اگ جل گیا ہن قریب کوئی جا نہیں رہا. ایک کافر ایک مشرک ایک بے ایمان بولیا وہ کہندا جی میں تمہیں ترغیب دینا کہ ایک جڑا ہے پنگوڑے دی شکل دی ایک مجنیق تیار کرو. مجنیق جس کے اندر جڑا رسیاں بنیاں جان او ہلارے دی طرح ہلارا او دے اندر جڑا ہے انہوں بنا کے حضرت ابراہیم نو درمیان دے اندر بٹھا کے جس طرح اج پینگ بنائی جاندی ہے او دے اندر اس کو جھوٹا دتا جاندا بچوں نو یا کوئی بھی بیٹھتا اس طرح پینگ دی شکل دی مجنیق تیار کی گئی ہے. مجنیق تیار کر کے جدوں ہلارے دے اوپر جائے گی رسیاں کٹ دیاں گے. حضرت ابراہیم انہوں نے انتظام کیتا. جدوں انتظام کر لیا اللہ کبیرہ اسے نو ویکھ کے اجڑیاں توپاں بنائیاں گئیاں نے کہ دور تک دا گولا دور تک انہوں چھٹیا جاندے تو دور مقام تک اے انہوں نے ویکھ کے بنائیاں گئیاں. حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبی علیہ الصلوۃ والسلام واسطے انتظام ہو گیا. اگ جل گیا مجنیق تیار کی گئی. آپ نو درمیان اندر بٹھایا گیا. ہن سٹن دی تیاری کی جا رہی ہے. جدوں آپ نو سٹن دی تیاری کی اللہ کبیرہ اے گل دے اندر رکھنی ہے. جدوں آپ نو سٹیا جا رہا اگ دے جڑے شولے آسمان دے نال گل کر رہا. عزیزاں نے محترم غور تے توجہ کرنی ہے. ایک کلی جنوں کیا جاندا وے چھکلی بولدے آ زبان دے اندر اے جڑیاں پھوکاں لان والی اگ نوں تاکہ اگ زیادہ تیز ہوئے جے اندر اللہ دے خلیل نے جانا ہے. عزیزاں نے محترم غور کرنی ہے. حضرت عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا آپ اپنے حجرے دے اندر ایک عورت ملن واسطے آئی. آپ نے نیزہ رکھا ہویا اپنے کول. عورت پوچھتی ہے عائشہ الصدیقہ اے نیزہ کیوں رکھا ہویا؟ کیونکہ عورت کو حکم نہیں کہ اپنے کول نیزہ رکھے جنگ واسطے جائے. کیونکہ عورت کو حکم نہیں کہ جنگ کرے یا اس طرح دا آلہ رکھے. تسی کیوں رکھا ہویا بے؟ آپ نے فرمایا تو جان دی نہیں میں اس واسطے رکھیا ہے کہ جڑا بندہ چھپلی نو مارے گا انہوں اپنے کلی نو مارے گا انہوں 10 نیکیاں اللہ نے ثواب عطا کرنا ہے.
اے نبی دی گستاخ ان نبی حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام دی جس آگ دے اندر آپ جا رہے سن اے پھونکا مار کے تیز کر رہی سی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھی فرماندے آ میرے تے تیرے نبی دا فرمان ہے میرے تے تیرے نبی دی حدیث پاک ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے کون حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جڑے دن بھی میرے نبی دے دروازے تے بیٹھدے اے سن دن دی شام ہو جاندی سی گھر نہیں سی جاندے رات بھی میرے نبی دے دروازے تے بیٹھے رہندے سن کہ کوئی رات بھی آ کے نبی پاک دے دروازے تے دستک دے کے کوئی فرمان پوچھے گا ابو ہریرہ انہوں بھی لکھ دے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ او صحابی رسول نے آپ فرما دیا سونے نبی نے فرمایا جڑا بندہ اس کلی نو مارے پہلی سٹ دے اندر مار دے وے انی زور دے نال سٹ مارے کہ پہلی سٹ دے نال مر جائے اونوں 10 نیکیاں نالوں بھی زیادہ نیکیاں ملن گیاں اور او دے 10 گناہ معاف کیتے جان گے 10 نیکیاں ملن گیاں پہلی سٹ دے اندر مارن والے نو ایدے نالوں بھی زیادہ 2 سٹاں مارن والے نو 10 نالوں تھوڑیاں 3 سٹاں دے اندر مارن والے نو او دے نالوں بھی تھوڑیاں ملن گیاں پتہ چلیا کوئی نبی دا گستاخ جانور ہوئے کوئی انسان ہوئے اے میرے نبی نے دسیا ہے ملک قادری نے دسیا ہے اگر جانور گستاخ ہوئے تاں بھی مار دیو اگر انسان گستاخ ہوئے تاں بھی مار دیو اے ممتاز قادری نے بھی دسیا ہے غازی المدین شہید نے بھی دسیا ہے او جڑا نبی دا گستاخ ہوئے انہوں مار دے اور یاد رکھنا آج دے دور دے اندر آپ پچھلے دن کسی سنیا کہ ہندوستان دے اندر میرے تیرے آقا دی شان سے گستاخی کی گئی او کمینی عورت دنیا دی ذلیل عورت او دنیا دی فاشا عورت جنہوں اپنا ہی نہیں پتا او میرے نبی دی شان دے اندر گستاخی کی تھی اور نال ساتھ دینے والا او بغیرت مودی جس نے اپنا نہیں پتا گائے دا پیشاب پین والے گائے دا موتر پین والے مودی اور مودی دی قوم جہے گائے دا موتر پین دے اور جدا تو موتر پینا ہے موتر پی کے نبی دی شان کے اندر گستاخی کریں اور جن تو ماں سمجھنا ہے مسلمانوں دی گردن تے چھری چلا دینے اور جڑا بھی نبی دی شان کے اندر گستاخی کرے یاد رکھو آپ ویڈیو بن رہی ہے انہیں پوری دنیا تے جانا ہے اور یہ پیغام دینا چاہنا کہ جس جگہ کے اوپر بھی میرے نبی دی شان تے اپنے جڑا گستاخی کی گئی ہے شان کے خلاف گل کی گئی ہے اس جگہ کے اوپر میرے نبی دی عظمت کا جھنڈا لہرایا موتی یاد رکھ آج نہیں تے کل نہیں تے پرسوں جس جگہ تے تو اور لونڈی عورت اور دنیا کی ذلیل عورت جنہوں نے اتھے بیٹھ کے میرے تیرے نبی دی شان کے اندر گستاخی کی دیا آج نہیں تے کل اس جگہ تے اوپر اسلام دا جھنڈا لہرایا اسے جگہ کے اوپر اور عاشقاں دے سینے دے اندر عاشق دس رہا بول کے دس رہا ہندوستان دے اندر دس رہا اے مودی سب کچھ قربان کر سکنے پر اپنے محمد عربی دی عزت دا سودا نہیں کرتے اپنے آقا دی عظمت دا سودا نہیں کرتے اپنے محبوب دی ناموس دا سودا نہیں کرتے اسی بک سکنے مر سکنے کٹ سکنے اور اونا لانکے نو کٹ بھی سکنے اپنی جانا دے بھی سکنے جانا قربان کر سکنے پر اپنے محبوب دی عزت تے عظمت تے سودا نہیں کر سکتے کیونکہ اگر سانو عزت ملیا تو نبی پاک دی نال نبی پاک دی عزت دی وجہ دے نال ساڈی عزت سن اج نہیں تے کل اس جگہ دے اوپر اسلام دا جھنڈا لہرایا اور صحابہ نے بھی ثابت کیتا جتھے جتھے میرے آقا دی شان دے اندر کس نے گستاخی کیتی ہے میرے نبی دے غلام پہنچ کے اسلام دا جھنڈا لہرا کے انہاں نوں واسطے جہنم کر کے دسیا کہ آن والی یاد رکھنا تو اپنی عزت کرانا چاہتے ہو عزت رسول اللہ کرنا رب دی بارگاہ دے اندر بھی عزت ہوگی یاد رکھو تو میں عرض کر رہا نبی پاک دا گستاخ ہوئے مار دیو حضرت ابراہیم دا گستاخ ہوئے چاہے جانور ہوئے پرندہ ہوئے درندہ کوئی بھی اگر گستاخ ہوئے مار دے یہ میرے نبی نے دسیا ہے حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام سے دوسرا جدہ ذکر قرآن کے اندر 19 پارہ اور آخری پائی کے اندر رب نے رکھا ہو دو پکھیا پرندہ ہے پانی چند قطرے اپنے چنج دے اندر لے کے
چند قطرے پانی دے اپنی چوئیں دے اندر لے کے اللہ اکبر آندا آگے دور آگے جتھے تک چھولے نہیں جاندے تھوک قطرے سٹدا پانی دے چند قطرے اگ دے چھولے آسمان نال گل کر رہا او چند قطرے پانی دے کی کر سکدے آ لیکن عقیدہ ویکھ پیار ویکھ اس پرندے دا خلیل الہی دے نال کہ اے پانی دے چند قطرے اگر میں اگ بجھا نہیں سکدا لیکن خلیل اللہ دے نال اپنا عشق تے اپنی محبت تے پوری وہ اپنا عشق تے ثابت کر سکنا نا اپنی محبت تے ثابت کر سکنا نا کہ دشمنی کرنی اور عاشقاں نے اپنی محبت ثابت کرنی چند قطرے پانی دے اللہ نے اس پرندے نو ہدہد نو مقام کی عطا فرمایا رب نے انہوں شان کی عطا فرمائی اے پرندے تو میرے خلیل واسطے چند قطرے لوندا رہا تیرا مقام کہ تیرے سر کے اوپر بھی میں تاج رکھ دیتا ہے اور جس انسان دے سر کے اوپروں اڑتا گزر جائے گا میں انہوں بھی بادشاہی کا مقام اللہ نے انہوں دیتا ہے وہ جڑا نبی دے نال محبت کرے پتہ چلیا کہ جڑا نبی نال محبت رکھے انہاں دے سراں دے اوپر تاج ہوندے تے جڑا بغض رکھے او جڑا عداوت کرے پتہ چلیا 1400 سال پہلے بھی اج بھی یہی پتہ چلیا کہ جڑا بغض رکھے او نبی دی شان دے اندر گستاخی کرے 1400 سال پہلے صحابہ نے سر کرم کیتے نے اج صحابہ دی سنت تے عمل کرن والے غازی الدین ورگیاں نے کیتیا ملک ممتاز قادری شہید ورگیاں نے کر کے دسیا کہ پہلے نبی دے یاراں نے کیتے نے اج نبی دے غلام یہی تمن سمجھ یہی تے ایمان ہے یہی تے عشق ہے کہ جڑا بندہ عشق دے اندر جڑا ہے مکمل ہے وہ پھر پیچھے نہیں ہٹدا وہ اپنے محبوب کو اپنا سب کچھ قربان کر کے دستا ہے کہ میری اگر عزت ہے کائنات کے اندر تو میرے نبی دا میرا اگر کوئی مقام ہے اگر کوئی مسلمان بچیا ہے تو اے نبی پاک دی ناموس دا صدقہ ہے نبی پاک دے ودوہا مکھڑا صدقہ ہے تو ساتھ میں اپنے دل کے اندر عشق نبی تے دل دے نال سچے دل دے نال بیٹھا لئیے دنیا دی کوئی طاقت کوئی بھی طاقت کبھی تیرے تے میرے اوپر حکمرانی نہیں کرے گی کیونکہ تیرے اوپر حکمرانی محمد عربی کرے گی دنیا دی کوئی طاقت تیرے اوپر حکمرانی نہیں کرے گی یہ اسی دبے کیوں جا رہے ہیں غیران دیاں حکمرانیاں کیوں برداشت کر رہے ہیں اور غیر ساڑھے پر کیوں مسلمت نے اس واسطے کہ ساڑھے اندر وہ جذبہ نہیں رہا وہ محبت نہیں رہی وہ ایمان نہیں رہا وہ عشق نہیں رہا اگر وہ عشق ہوتا تو پھر دنیا دی کوئی طاقت تیرا سامنا نہ کر سکتی آج تے لکھاں تے کروڑاں دی تعداد دے نال مسلمان نے وہ جدو 311 یا 313 دی گنتی ایسی وہ تو ہزاراں دے سامنے ٹکرا کر دسیا ایسی کہ باطل جتنا بھی تکڑا ہوئے پر عشق مصطفیٰ ہے تو باطل پاش پاش عشق مصطفیٰ دے اندر اتنی طاقت ہے عشق مصطفیٰ دے اندر اتنی پاور ہے تو جنہی میں عرض کر رہا حضرت ابراہیم رحمہ اللہ علیہ نبینا گل دور چلے جائے گی عشق اپنا مقام رکھتا ہے حضرت یوسف نو بھی خریدن واسطے بڑے بڑے لوگ آئے بڑے بڑے تاجر آئے بڑے بڑے جرا ہے اپنے خزانے سے سلطنت جرا ہے لے کے دنیا کے بڑے بڑے مال و منال لے کے آئے کہ میں خریداں گا ایک ایسی عورت بھی آئی سی جس کو سکوتر دی ہٹی ایسی کہ وہ بھی خریدار بن کے آئی سی پوچھا گیا کہ بی بی اتنے بڑے بڑے لوگ سلطنت خزانے لے کے اپنی پوری سلطنت لے کے آئے کھڑیا کہ تو سلطنت جیتی جائے کے اگے کے بدریاں کی کریں گی کیا ٹھیک ہے وہ سلطنت خزانے لے کے آیا وہ اپنی جگہ تے آیا وہ حضرت یوسف نو خریدار بن کے آیا میرے کول بھی جو ہے میں بھی خریدار کر بن کے آیا کل قیامت والے دن جب بڑے بڑے عاشق کھڑے ہوں گے نا انہاں دی سب وچ میں بھی کھڑی ہوواں گی کہاں گی مولا میں بھی تیری یوسف دی خریدار بن کے آیا اپنے دلوں دل عشق بساؤ اج محمد عربی عشق دے اپنے جڑا خریدار بن جاؤ اے عشق خرید کے اپنے سینے دے اندر بسا لا با ایک جب بس جائے گا پھر گل بن جائے گی دنیا دے اندر بھی آخرت دے اندر تو میں عرض کر کے خلیل الہی گل دور نکل جائے گی حضرت خلیل الہی آپ نو دے اندر جنی مجنیق تیار کی گئی بٹھایا گیا ہوا دے اندر انہوں جب اپنے جرائے پینگ نو ہلارا دیتا گیا مجنیق نو ہلارا دیتا گیا جب ہلارے دیا گیا ان فرشتیاں نے منظر ویکھیا فرشتیاں نے چیخ و پکار نکل گیا عرض کر دیا مولا تیرا خلیل اگ دے اندر جا رہا تیرا خلیل اگ دے اندر جا رہا ہے جدو فرشتیاں نے عرض کی دیا مولا تیرا خلیل اگ دے اندر جا رہا ہے سنے اگر انہوں نے مدد کرنی سانو اجازت دے اس مدد کرے ہونے
اگر تو نہیں مدد کرنی اسی جانے اسی مدد کرے انہیں مختصر الارض اختصار اعلان کرنا اے فرشتے ہوا والے بھی آیا پانی والا بھی آیا ہے بارش کے بادلہ والا بھی آیا ہے اے سارے فرشتے آیا آگیا کر دیا سنیا خلیل الہی تسی آگ دے اندر جا رہے ہو اگر حکم کرو اینی بارش لے کے بادلہ والا فرشتہ کہندا ہے اینی بارش برساوا اینی پانی برساوا آگ نو بجھا دیا آپ نے فرمایا چلا جا مینوں تیرے نال کوئی حاجت نہیں ہوا والا فرشتہ ہوندا ہے کہندا سونیا انی ہوا چلاواں اگ نو اڑا کے لے جاواں مینوں اجازت دیو آپ نے فرمایا ما فعل اللہ علیک دیکھا مینوں تیرے نال اما الیک حالا مینوں تیرے نال کوئی حاجت نہیں جا چلا جا حضرت جبریل امین آخر دے اندر عرض کر دیا سونیا مینوں اجازت دیو میں جانا چاہنا وا خلیل الہی دی جلوں او اپنے مجنیق والی رسیاں کٹیاں گئیاں نے آپ ہوا دے اندر اڑدے جا رہے ہیں اگول جا رہے ہیں اس مجنیق دے اندر کیونکہ رسیاں کٹیاں گئیاں نے آپ جڑا اگول جا رہے ہیں حضرت جبریل امین عرض کر دیا مولا اگر تساں نہیں کرنی مینوں میں اجازت دیو میں پوچھو نا وا حضرت جبریل امین آیا آ کے عرض کر دیا سنیا میں او فرشتہ ہاں جنوں اللہ دی بارگاہ دے اندر بڑی مقبولیت حاصل ہے میرا اللہ دی بارگاہ دے اندر بڑا مقام ہے سنیا مینوں دسو اگر حکم کرو پر مارا اس اگ ساری ختم کر دیاں آپ نے فرمایا اے جبریل امین مینوں تیرے نال بھی کوئی حاجت نہیں واپس چلا جا حضرت جبریل امین عرض کر دیا سنیا کوئی حاجت ہے دسو میں آیا ہاں اگر کوئی بھی حاجت ہے مینوں دسو میں پوری کراں گا مینوں اللہ دی بارگاہ دے اندر بڑا قرب حاصل ہے مینوں بڑا مقام حاصل ہے میں اللہ دی بارگاہ دے اندر کراں گا حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا اے جبریل امین مینوں اے دس اے نمرود نے کدے حکم دے نال اگ جلائیا کیا اللہ دے حکم دے نال جلائیا آپ نے فرمایا مینوں کدے حکم نال سٹیا جا رہا کیا اللہ دے حکم دے نال سٹیا جا رہا اے جبریل امین تو کدے حکم دے نال آیا ہے عرض کی سونیا میں بھی اللہ دے حکم دے نال آیا ہوں آپ نے فرمایا اے جبریل جب سارا اللہ دے حکم نال ہو رہا ہے پھر میرا رب جاندا ہے میرا خلیل کتھے جا رہا ہے میرا رب جاندا میرا خلیل کتھے جا رہا ہے دساں تے اونوں جنوں پتہ نہ سوال تے اونوں کراں جڑا ویکھنا رہیا ہوئے دساں تے اونوں جڑا سننا رہیا ہوئے جڑا ویکھنا رہیا ہوئے جانتا ہے وہ میرا رب جلیل آگ میں پڑتا ہے اس کا آگ میں پڑتا ہے اس کا خلیل جانتا ہے فرمایا میرا رب جانتا میرا خلیل کتھے جا رہا ہے حضرت ابراہیم خلیل اللہ آگ دے قریب گئے جو ہی آپ آگ دے قریب گیا کی پڑھ دیا حسبی اللہ و نعم الوکیل قرآن حضرت ابراہیم نے کی پڑھیا حسبی اللہ و نعم الوکیل جدو آپ نے پڑھیا رب العالمین دی آواز ہے قلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم اللہ نے فرمایا کہ آگے سلامتی والی ہو جا ٹھنڈی ہو جا اور سلامتی والی ہو جا حضرت محترم اور کرنیاں آپ نے فرمایا علی ابراہیم مفسرین کرام فرماؤں دیا رب نے جس وقت جس ویلے اگنو حکم دیتا کہ ٹھنڈی تے سلامتی والی ہو جا پوری دنیا دے اندر اور جتھے بھی آگے چل رہی ہے ایسی ٹھنڈی کسی بھی مقام تے جل رہی ہے کسی بھی مقام تے جل رہی ہے اگ ٹھنڈی ہو گئی اور فرمایا علی ابراہیم اگر رب نے علی نہ فرمایا ہوندا پھر قیامت تک اگ نے تے جلنا ہے لیکن سیک نہیں دینا یہ فرمایا علی ابراہیم اور اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ میرے خلیل کو سردی لگ جائے سلام علی ابراہیم قلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم فرمایا ٹھنڈی تے سلامتی والی ہو جا حضرت اور کرنیاں اے جدو آپ آگ دے اندر پہنچے حضرت ابراہیم خلیل اللہ او جڑے درخت دی لکڑی ایسی اوہی درخت دا بوٹا تیار ہو گیا ہے اگر گلاب دا
پھل سی گلاب دا پھل بن گیا ہے اگر نرگس دا سی نرگس دا بن گیا ہے اگر چمیلی دا سی چمیلی دا بن گیا ہے نالے فرمایا جبریل میرے یار نے اگ وچ بعد وچ جانا ہے تو تخت لے کے اگ وچ پہلے حضرت جبریل امین نو پوچھا گیا کہ اے حضرت جبریل امین کتنی طاقت رکھنا پرواز کتنی کیا انسان آنکھ جھپکے اس طرح آنکھ بند کرے تو کھولے تے سدرہ تو لے کے تا تو سرا زمین دے تھلے تا تو سرا تو لے کے سدرہ تک میں 70 چکر لا لے کنے چکر آنکھ چمکن کتنی پرواز کہ 70 چکر سدرہ دی بلندی تو لے کے تا تو سرا تو 70 چکر جبریل لوندا فرمایا کدی پوری بھی طاقت لائیا کدی پوری بھی طاقت لائیا پرواز دے اندر کیا 4 مقام تے پوری طاقت دینا پوری طاقت لائیا کیا پہلا مقام ہو کہ جدو حضرت ابراہیم نار نمرود اندر چھٹیا گیا رب نے فرمایا جبریل اپنے مقام کو چھوڑ جنت بھی تو تخت لے کے میرے خلیل دے پہنچن تو پہلے آگ دے اندر پہنچ تخت بچھا کے اتے میرے خلیل نو بچھا کیا پہلا مقام ہے جدو پوری طاقت لگتا کہ رسیاں کٹیاں گئیاں آپ آگ دے قریب گیا کیونکہ پہلے آپ نے آگے پوچھا آپ نے فرمایا چلا جا جبریل میں تیرے نال کوئی حاجت نہیں کیونکہ میرا رب دیکھ رہا ہے کہ میرا خلیل کتھے جا رہا ہے اگر رب دا حکم ہی نہیں آگ دے اندر میرا خلیل جائے تے چل جائے وہ جلان میں تیرا ضلع خلیل جلان میں تیرا کیونکہ وہ دی مرضی وہ دی رضا کے خلیل راضی آپ چلے گیا حکم ہویا میرا خلیل اب دے قریب پہنچ گیا ہے تخت لے سدرہ چھوڑ کیا میں جنت میں گیا جنت میں تو تخت لیا پوری طاقت نہ اڑیا اڑ کے جنت میں تو تخت لے کے حضرت ابراہیم آگے بچے پہنچے نہیں کہ میں آگے دے اندر تخت بچھا کے جنت دے کپڑے دے نال حضرت ابراہیم نے انہا کسیکا پہنچیا کہ پیشانی تو صرف پسینہ صاف کیتا کیونکہ آگ دا قانون سی جلانا لیکن فرمایا آگ تیرا قانون جلانا ہی ہے لیکن آج خلیل آ رہا ہے آج قانون بدل دے ساری دنیا نو جلوندی نہیں لیکن آج خلیل آیا آج قانون بدل کے ٹھنڈی تے سلامتی والی اچھا دوسرا مقام اگر محبت میں سبحان اللہ کہو تو پھر اگے چلیے ایک بار سینے دا زور لا کے سبحان اللہ کوئی تھوڑا جہا میرے نال تو سبھی ثواب لے لیا کلا میں ہی تحقیق کبیرہ دوسرا مقام جلو حضرت ابراہیم خلیل اللہ نے پتر نو سامنے لٹایا اشارہ تھا کہ 4 مقام دسنے آگے نکل جا مالا گردن پیشانی دے بالے زمین دے اوپر لٹا دیتا چھری تیزا اور نبی دے ہاتھ اندر تے چلان دا ارادہ کیتا فرمایا جبریل عرض کیتی جی مولا سدرہ چھوڑ جنت وچ جو ذبح لے کے میرے اسماعیل دی جگہ تے رکھ تے چھری چلن تو پہلے فرمایا دوسرا مقامہ کے پوری طاقت لگی یہ دوسرا مقام پوری طاقت لگیا اور تیسرا مقام سنو حضرت یوسف نبینا علیہ السلام بھائیاں نے کنویں دے اندر سٹیا جدوں کنویں دے اندر سٹیا حکم ہویا جبریل عرض کیتی جی سنیا فرمایا سدرہ چھوڑ میرے یار دے پاؤں دی اڈی بھی پانی نہ لگے پانی دے اندر گلی نہ ہوئے یار دے قدمہ تھلے پہلے جا کے پر فرمایا سدرہ چھوڑی ادوں پوری طاقت لگی تے چوتھی مرتبہ جدو جنگے او تے اندر نبی پاک کو پتھر لگے اور لبہ مبارک وچوں خون دا قطرہ نکلیا فرمایا جبریل سدرہ چھوڑ یار دا قطرہ زمین تے ٹکے نہ پہلے ہاتھ کر کے جا کے یار اپنے قتل نہ 4 مقام نے جتھے پوری طاقت خیر اگے آپ آگ دے اندر
تخت بچھ گیا، حضرت خلیل الہی تخت اوپر بیٹھ گئے، ماں بھی پریشان، قوم پوری ویکھ رہی ہے، نمرود اپنے محل دے اوپر کھڑے ہو کے نظارہ ویکھ رہا کہ اج خلیل نے، اج ابراہیم نے جل جانا ہے۔ کلندر لاہوری رحمۃ اللہ نے بڑا خوب فرمایا ہے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ اور جنہوں بچان والا رب ہوئے دنیا دی کوئی طاقت مار سکتی ہے، اور جدی حفاظت جدی عزت دی حفاظت رب کرے، اور جدی عظمت دی حفاظت رب کرے، جدی جان دی حفاظت رب کرے، پھر کوئی دنیا دی طاقت خدا بال بھی نہیں کر سکتی۔ اس واسطے حضرت ابراہیم دی حفاظت مالک پروردگار الہی کی ایسی ایمتنی فسوا مایا اتخذ اللہ ابراہیم خلیلا، کہ تو میرا یار ہے، اے خلیل تو میرا یار ہے، پھر یار دی حفاظت تو رب کرنی جانتا ہے، وہ آپ کرنی جانتا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ آگ دے اندر کنے دن 40 دن، کنے دن رہے 40 دن آگ دے اندر، خلیل الہی 50 دن دا بھی آندا ہے، اس تو زیادہ دن دا بھی آندا ہے۔ آپ انہیں دن آگ دے اندر آگ دے شولے نکل دے رہے، شولے بھڑک دے رہے، تو حضرت ابراہیم خلیل اللہ دی جڑی والدہ ہے نا، جدو آگ بندی ویکھیا نا تے اپنے پتر نو جاندیاں ویکھیا تے رو پئیاں تے دل دے اندر پریشان نے کہ آج میرے پتر چڑھتی جوانیاں 16-17 سال دی میرے پتر دی عمر تے آج میرا پتر آگ دے اندر اللہ اکبر قریب ہو کے جدوں ویکھیا نا کہ آگ تے جل رہی ہے، آگ تے شولے نکل رہے ہیں، اپنے جڑا روشنیاں تے لائٹاں تے شولے نکل رہے ہیں، لیکن خلیل الہی تخت پر بیٹھے ہیں۔ اعظم چشتی رحمۃ اللہ علیہ مرحوم آپ نے ماں کے دل دی جڑی کیفیت بیان کی دینا، آپ فرماندے ہیں ماں دے دل اے نرم گلابوں تے کدی نہ سہنے جدائی، ماں دے دل اے نرم گلابوں تے کدی سہنا جدائی، پتراں دے لکھے بچھو پاونے تے کرن نہ کبھی برائی۔ ماما پتراں دے بچھو پاوندیاں نے، ماما کے دل پتراں واسطے بڑے نرم ہوندے آ۔ ماں قریب گئی آ کہندی اے میرے پترا بے ابراہیم میں بھی آنا چاہنی ہاں، میں بھی تینوں ویکھنا چاہنی ہاں۔ حضرت ابراہیم نے فرمایا اما اگر آنا چاہنی ہاں میں خلیل دا کلمہ پڑھ دیا تو بھی آگ دے اندر میرا کلمہ پڑھ دیا آگ دے اندر آ جا۔ آپ حضرت امیلہ اپنی والدہ محترمہ کلمہ بھی پڑھتیاں جا رہی نے، آگ دے اندر چلیاں گئیاں نے، پتر کو سینے نہ لایا ہے، پتر دی پیشانی چمیاں، رخسار چمیاں، نالے کلمہ پڑھیا ہے، پتہ چلیا جس رب نال میرا پتر پیار کردا ہے اور رب بھی میرے پتر نال بڑا پیار کردا ہے۔ کہ آگ دے اندر تخت بچھایا ہویا، مختصر 40 دن یا 50 دن آپ آگ دے اندر رہے۔ نمرود خود بول کے کہندا خلیل ابراہیم آگ وچ باہر آ جا، آپ بیٹھے رہے، اب آگ وچ باہر نہیں ہے۔ اللہ اکبر، جدو آپ باہر تشریف لے کے آئے نا، نمرود نے کیا ابراہیم آ جاؤ، آپ باہر تشریف لے کے اپنے دربار اندر بلا رہے ہیں کہ ابراہیم میں سمجھ گیا کہ تیرا رب تیرے نال بڑا ہی پیار کردا ہے، میں ویکھ لیا، میں ویکھ لیا ہے، میں جان گیا کہ تیرا رب تیرے نال بڑا پیار کردا ہے، تیرے نال بڑی محبت کردا ہے، بڑا پیار کردا ہے، تیرے رب نو میں بھی راضی کرنا چاہتا ہوں۔ 40,000 گاواں تیرے رب دے نام تے دینا چاہتا، کنیاں 40,000 گاواں تیرے رب دے نام تے تیرے رب دی راہ تے دینا چاہنا، قربان کرنا چاہنا۔ آپ نے فرمایا اے نمرود سن، جنی دیر تک میں خلیل دا کلمہ نہیں پڑھے گا 40 لاکھ بھی قربان کرے میرا رب قبول جنی دیر تک خلیل دے کلمہ دے اندر نہیں آئے گا، کیونکہ رب نے مینوں اس واسطے بھیجیا ہے کہ میں جڑا میرے رب دی بارگاہ دے اندر آنا چاہے او تے ہاتھ پھڑا انہوں اپنے رب دی بارگاہ دے اندر پیش کر۔
کیا 40,000 نہیں 40 لاکھ میرا رب قبول نہیں کرے گا. میرا رب ادو قبول کرے گا جب اپنے دل دے وچوں اے تکبر غرور سب کچھ ختم کر کے اپنی بادشاہ ختم کر کے میرے رب کی توحید کا اعلان کرے گا, میرا کلمہ پڑھے گا, پھر ایک بھی دے گا رب قبول. پھر 40 کی ضرورت نہیں ہوئے گی, 40,000 کی ضرورت نہیں ہوگی, لیکن پھر بھی انہیں 40,000 دے دیتے. آپ نے فرمایا ایک بھی قبول نہیں ہوگا, کیونکہ تم رب دی نافرمانی کرے, رب دے نال مقابلہ کرے تے پھر کہے کہ قبول نہیں قبول. عزیزان محترم, حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبی علیہ السلام جگہ خلیل الہی تساں آگ دے اندر رہے تے کس طرح آپ نے فرمایا جتنیاں نعمتاں مینوں رب نے آگ دے اندر عطا کیتیاں نے اونیاں پوری زندگی دے اندر رب نے نہیں عطا کیتیاں. فرمایا جڑے 40 دن میں آگ دے اندر رہے نا, جڑا قرب رب نے آگ دے اندر مینوں عطا کیتا نا او کدھر بھی نہیں ملیا, پوری زندگی دے اندر نہیں ملیا, نہ نعمتاں ملیاں نے, او رب نے قرب عطا کیتا ہے جڑا قرب کدی زندگی تے نہیں پہلے عطا کیتا رب نے, کیونکہ میں رب دی رضا واسطے گیا. اور پھر یاد رکھنا حضرت ٹائم کتنا کرنا ہے, 1 منٹ رہ گیا. رب دے نال یاری لگ جائے, رب دے نال محبت ہو جائے, رب دے نال پیار ہو جائے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سلطان الہند, جب آپ نے اجمیر شریف کے ٹبیاں تے جا کے ڈیرہ لایا تو آپ کو پتہ چلیا کہ ادھر کوئی آتش پرست نے 6 آتش پرست نے 6 مہینے دا روزہ رکھ دیا, بعد اندر ایک لقمہ کھاندیا, پھر 6 مہینے دا روزہ تے اگ دی پوجا ہی کردے رہندے آ, اگ دی پوجا کردے رہندے آ. آپ نے پیغام بھیجا, انہاں 6 بندیاں نوں بلایا, کول بٹھایا, بٹھا کے آپ نے فرمایا ذرا دسو نا کہ اگ دی پوجا کیوں کردے ہو, کیا کہ اے معین الدین اسا اگ دی پوجا اس واسطے کرنے آ کہ تیرے رب دے قرآن دے اندر ہے, تیرے نبی دی جڑی کتاب آئی او دے اندر ہے فاتقوا النار التي وقودها الناس والحجارہ اعدت للکافرین, کہ او اگ جڑی آ انسان تے پتھر او دا بالن تے ایندھن بنن گے. اسا اس واسطے اگ دے نال یاری لائی ہوئی آ کہ کل جدوں قیامت دا دن ہوئے نا اے اگ نوں اسی اپنا معبود بنایا ہویا کہ اس اگ دے کول اسی بچ جاواں گے, ایدی پوجا اس واسطے کرنے آ. آپ نے فرمایا چلیو اینی پوجا اسی واسطے کرتے ہو کہ اگ جلائے نا, اس واسطے دی پوجا کر رہے ہو. آپ نے اپنی جُتی چکی چک کے اگ دے اندر سٹی, کافی دیر تک آپ کی جُتی اگ دے اندر رہی, بعد اندر آپ نے ہاتھ پایا, وہ جُتی باہر کر کے رکھی. آپ نے فرمایا سنو اگ دی پوجا کرن والے ہو, اگ دی پوجا کرن والے ہو, یاری اگ دے رب نال لا لو, پھر تساں تے کی تہاڈیاں جُتیاں نوں بھی اگ لگے. تے خلیل الہی ایسا اے اللہ دے ولی ایسا جنہاں رب نہ لائی تے اگ نے جُتیاں نہ جلائیاں کہ تو تے میں پیار کر نبی پاک دے نال, عشق کر نبی پاک دے نال, غلامی کر رسول اللہ دے نال, او پھر دنیا دی اگ تے اگ او تینوں تے مینوں دوزخ دی اگ نہیں جلائے. اللہ رب العالمین عمل دی توفیق نصیب فرمائے. ٹائم ہو گیا ہے کہ میں مختصر کر کے اختصار نال عرض کیتا. اللہ سنا مینوں تے عمل دی توفیق نصیب فرمائے. جنہاں دوستاں نے سننا پڑھی نہ سننا.